سجنو تے مترو، خیر نال وسو تے کھڑ کھڑ ہسو۔ تسیں ویکھ رہے ہو جاگ پنجابی چینل تے میں تہاڈا میزبان شبیر جی۔ اج میں تہاڈے لئی چج دی گل نہیں بلکہ اچیچ انگ رنگ لے کے حاضر ہویا ہاں، جس دا سانگا جیہڑا ہے اوہ 21 فروری، جیہڑا دنیا بھر دے وچ جگت بےبے بولی دیہاڑ منایا جاندا ہے، اس دے پرسنگ دے وچ ہے۔ تے جیویں کہ تسیں جاندے ہو کہ 21 فروری نوں دنیا بھر دے وچ جگت بےبے بولی دیہاڑ جیہڑا ہے، ایہہ منایا جاندا ہے۔ ایہہ جیہڑا جگت بےبے بولی دیہاڑ ہے، ایہہ 17 نومبر 1999 نوں اقوام متحدہ دے ادارے یونیسکو نے جیہڑا ہے، اس دی منظوری دتی سی، جس دا مقصد سی کہ جیہڑیاں بولیاں نیں اوہناں نوں سنبھالیا جائے، اوہناں نوں جیہڑا ہے اگے جیہڑا ہے اوہ ودھایا جائے۔ سو 2000 توں لے کے ہن تک دنیا بھر دے وچ لوک اپنی اپنی ملکاں دے وچ اس نوں جیہڑا ہے اوہ مناؤندے نیں۔ پر ایہہ جیہڑا 21 فروری دا دیہاڑ ہے، اس دا پچھوکڑ کی ہے، میں اس دے بارے جیہڑا ہے اج تہاڈے نال اپنے جیہڑا ہے وچار سانجھے کرنا چاہندا ہاں۔ اور ایہہ پچھوکڑ نوں جاننا اس لئی وی بہت ضروری ہے کہ اس دا جیہڑا سانگا ہے، ایہہ ساڈے نال جیہڑا ہے، یعنی کہ پاکستان دے نال جیہڑا ہے اور جڑیا ہویا ہے، اور خاص کر جیہڑا 71 توں پہلے پاکستان سی، اس دے نال جیہڑا ہے اوہ جڑیا ہویا ہے۔ اس توں پہلاں کہ میں اس پاسے آواں کہ 21 فروری دا جیہڑا دیہاڑ ہے، اوہ اس دے پچھے جیہڑی ہونی ہے، اوہ کی سی، ایہہ جیہڑا دسنا بہت ضروری ہے کہ پاکستان دی جیہڑی بنان دی جیہڑی لہر ہے، اس دے وچ جیہڑے اگلونڈ آگو سن نا، اوہ بنگالی سن۔ بنگالی جیہڑے نیں، اوہناں دا اس دے وچ اک بھرواں کردار ہے اور سب توں بھرواں کردار جیہڑا ہے اگے پاکستان بناؤن دے وچ اوہ سب توں اگے اگے سن۔ لیکن ایتھے اک جیہڑا سوال ہے، اوہ پیدا ہو جاندا ہے کہ اوہ جیہڑی منگ پاکستان بنان ویلے کیتی جا رہی سی کہ مسلمان جیہڑے نیں، اوہ اک قوم نیں، سو لہٰذا مسلماناں لئی اک علیحدہ جیہڑا ہے اوہ دیش جیہڑا ہے اوہ ہونا چاہیدا ہے اور ایہہ جیہڑا متحدہ ہندوستان دے وچ جیہڑا ہے اوہ اسیں اگے جیہڑا ہے نہیں ودھ سکدے، ساڈی تہذیب نوں خطرہ ہے، ساڈے کلچر نوں خطرہ ہے اور ساڈی ترقی نوں جیہڑا ہے ایہہ جیہڑا نا خطرہ ہے۔ اس لئی جیہڑا ہے، اسیں ہندوستان دے اندر جیہڑا نے دو قوماں نیں، اک ہندو ہے تے اک مسلمان ہے۔ سو اسیں جیہڑا ہے، اسیں اپنا اک وکھرا جیہڑا ہے اوہ دیش جیہڑا ہے اوہ چاہنے ہاں۔ اور دوجے بارے ایہہ بنگالیاں دے بارے ایہہ وی کہیا جاندا ہے کہ اوہ بڑے سوجھوان نیں اور اس نوں جیہڑا ہے پاکستان دے وچ سب توں سوجھوان جیہڑی قوم ہے اوہ منیا جاندا ہے۔ سوال ایہہ پیدا ہوندا ہے کہ جس ویلے بنگالی جیہڑا ہے اوہ پاکستان دا مطالبہ کر رہے سن اور مسلماناں نوں اک قوم قرار دے رہے سن، اوہناں نوں اس گل دی سار نہیں سی کہ مسلمان تے قوم ہے ہی نہیں۔ قوم لئی جیہڑا ہے اوہ مذہب دے اتے قوم نہیں بندی۔ قوم جیہڑی ہے اوہ بندی ہے بولی دے اتے، قوم بندی ہے سانجھے کلچر دے اتے، قوم بندی ہے اپنی تاریخ دے اتے، قوم بندی ہے اک خاص بھوئیں دے اتے۔ تو ایہہ جیہڑا پہلی گل تے ایہہ ہے کہ مشرقی پاکستان اور مغربی پاکستان دے وچکار 1000 میل دا فاصلہ ہے، بھوئیں ہی اک نہیں ہے۔ فیر اوہناں دی جیہڑا مشرقی پاکستان، جیہنوں اسیں چڑھدا پاکستان کہنے آں، اوہناں دی بولی ہور ہے، اوہناں the culture ہور ہے، اوہناں دی تاریخ ہور ہے۔ ایسے طرح جیہڑے لہندا پنجاب ہے، لہندا پاکستان، مغربی پاکستان، اس دے وچ اک بولی نہیں ہے۔ ایتھے تے چار ونڈ دیاں قوماں جیہڑیاں نیں اوہ وسدیاں نیں اور ایہناں دا اپنا اپنا کلچر ہے۔ تو ایہہ لہٰذا ایہہ تے کسے وی پاسوں جیہڑا ہے قوم نہیں بندے۔ تے فیر اوہ ایہنوں قوم قوم کیوں ہوکی جا رہے سن؟ تو جس ویلے تسیں اک غلطی کردے ہو تے ایہہ فیر اوس جیہڑی کوئی اٹ غلط رکھ دیندے ہو، فیر ایہہ کیویں ہو سکدا کہ اس دی جیہڑی عمارت ہے اوہ سدھی ہووے؟ اوہ تے ڈنگ بڈنگی جیہڑی ہے اوہ عمارت جیہڑی ہے اوہ بنی، اور پاکستان جیہڑا ہے اوہ ڈنگ بڈنگا ہی جیہڑا ہے اوہ بنیا۔ تو جس ویلے بنیا تے ایہناں نے 48 دے وچ ہی ایہہ جیہڑا نا ہوک دتا کہ جیہڑی اردو ہے، ایہہ ساڈی جیہڑا ہے، ایہہ قومی زبان جیہڑی ہے، ایہہ ہووے گی۔ دفتری زبان ہووے گی۔ سو اس دے اتے فیر جیہڑا نا بنگالی اوہ بھڑک اٹھے۔ اوہناں نے کہیا جی اسیں تے اک ہور قوم آں، ساڈی تے اپنی بولی ہے، ساڈا اپنا کلچر ہے۔ اور فیر ہیگا کہ بنگالی گنتی دے وچ ودھ سن، میجورٹی دے وچ سن اوہ۔ سو ایہہ اک اصول دی گل ہے کہ میجورٹی دی جیہڑی زبان ہے اوہ ہی قومی زبان جیہڑی ہے کسے ملک دی اوہ بن سکدی ہے۔ لیکن ایہہ جیہڑے سن اردو دے جیہڑے پرچارک، اوہناں نوں ایہہ گل جیہڑی ہے اوہ منظور نہیں سی، وارے نہیں سی کھاندی۔ اور اس لئی اوہناں نے، اور اردو جیہڑی ہے اوہ پاکستان دے کسے وی خطے دی، کسے وی قوم دی زبان جیہڑی ہے اوہ نہیں سی، یعنی کہ اک اوبھڑ بولی جیہڑی ہے اوہ مڑھی جا رہی سی۔ تے اور لیکن ایہہ ہے کہ بنگالیاں نے فیر اپنے آپ نوں جیہڑا ہے اس مسئلے دے اتے اوہ سدھے ہوئے اور اوہناں نے فیر اس دے خلاف جیہڑا ہے اوہ ورودھ شروع کرتا۔ اوہناں نے روس بہالے جیہڑے نیں اوہ کرنے شروع کرتے، لیکن جیہڑی سرکار سی اوہ منن دے وچ جیہڑی ہے اوہ نہیں سی آ رہی۔ تے 21 فروری 1952 نوں بنگالیاں نے ڈھاکہ یونیورسٹی دے وچ جیہڑا ہے اوہ اک پروٹیسٹ کیتا، اک اوہناں نے روس بہالا کیتا۔ اور اس توں، اوہناں دے اس اعلان توں پہلاں کہ اوہ 21 فروری نوں اوتھے روس بہالا کرن گے، اوتھے پورے ڈھاکہ دے وچ دفعہ 144 جیہڑی ہے اوہ نافذ کر دتی گئی۔ لیکن اس دے باوجود وی وڈی گنتی دے وچ جیہڑے پڑھاکو سن ڈھاکہ یونیورسٹی دے، اوہ اکٹھے ہو گئے تے ایہہ ویکھ کے پولیس نے اوہناں تے جیہڑا ہے اوہ گولی چلا دتی۔ اوہ چ کجھ پڑھاکو جیہڑے نیں اوہ مارے گئے، بہت سارے جیہڑے نیں اوہ پھٹڑ ہوئے۔ لیکن اس دے نال اوہناں دی جیہڑی لہر ہے اوہ رکی نہیں، بلکہ اوہ اگے توں اگے جیہڑی ہے اوہ ودھی۔ فیر ایہہ اپنا 27 فروری 1956 نوں بنگالی نوں سیکنڈ قومی لینگویج جیہڑا ہے اوہ قرار وی دے دتا گیا۔ لیکن ایہہ جیہڑی ہونی سی 21 فروری نوں، ایہہ لینگویج موومنٹ دی وجہ توں جیہڑا ہے اوہ ہوئی سی۔ اور ایہہ اک ایسا واقعہ سی کہ کسے قوم دے فرداں نے، بندیاں نے قومی زبان دی خاطر اپنیاں جاناں جیہڑیاں نیں اوہ قربان کیتیاں۔ تے 21 فروری 1952 نوں جیہڑا ساکا ورتیا، اوہ اج بنگالی قوم دا قومی جیہڑا نا تہوار ہے، قومی دیہاڑ ہے۔ اج پورے بنگال دے وچ جیہڑا ہے اوہ چھٹی ہے۔ 21 فروری نوں ہر سال بنگال دے وچ جیہڑا ہے اوہ چھٹی ہوندی ہے اور اوہ جتھے اوہ اپنا جیہڑے پڑھاک مارے گئے سن، اوہناں دی یادگار جیہڑی ہے اوہ بنا دتی گئی ہے اور اوہدے وچ اوتھے فیر جیہڑا ہے لوک جیہڑا ہے وڈی گنتی دے وچ جا کے اوہناں نوں جیہڑا ہے اوہ عقیدت دے پھل جیہڑے نیں اوہ جیہڑا ہے اوہ نچھاور کردے نیں۔ سو ایسے ہی اوہناں دی جیہڑا یتن ہے بولی واسطے، اس نوں مکھ رکھدے ہویاں اقوام متحدہ دے ادارے یونیسکو نے 21 فروری نوں جیہڑا ہے اوہ جگت ماں بولی دیہاڑ جیہڑا ہے اوہ ڈکلیئر کر دتا۔ سو دنیا بھر دے وچ لوک اپنیاں اپنیاں بولیاں دے وچ پڑھدے نیں، اپنیاں بولیاں دے وچ ہی اوہناں دی جیہڑی ہے عدالتاں لگدیاں نیں، اوہناں دے جیہڑے دفتری کم نیں اوہ سارے دے سارے اس دے وچ ہوندے نیں۔ لیکن ایتھے جیہڑا نا اوہ اک ہور بڑا عجیب مسئلہ ہویا۔ پہلے تے جیہڑی میجورٹی دی زبان سی، اس نوں قومی زبان نہیں سی منیا جا رہیا اور اردو نوں اوہدے اتے جیہڑا سی مڑھیا جا رہیا سی۔ تے فیر جس ویلے 71 چ، اور ایہہ وی اسیں تہانوں دسدے جائیے کہ شیخ مجیب الرحمن جیہڑا ہے، اوہ اس موومنٹ دے وچوں جیہڑا ہے اوہ لیڈر بنیا سی اور جیہنے اگے جا کے فیر بنگلہ دیش دی جیہڑی قومی تحریکاں نیں اوہدے وچ اہم کردار ادا کیتا اور جیہدے تحت دے وچ جیہڑا ہے، جیہڑا مشرقی پاکستان ہے اوہ بنگلہ دیش بن کے مغربی پاکستان توں علیحدہ ہو گیا۔ سو ہن مغربی پاکستان دا اس دے نال جیہڑا ہے کوئی تعلق نہیں۔ مغربی پاکستان جیہڑا اوہ پاکستان بن گیا۔ اور ایہدے وچ ہن جیہڑیاں نیں میجورٹی دے وچ جیہڑی وڈی قوم سی اوہ پنجابی سی اور اس دی لینگویج پنجابی سی، اس نوں سکولاں دے وچ ہی جیہڑا ہے وڑن دی آگیا نہیں ہے اور نہ ہی دفتری زبان ہے، بلکہ ایہدے بارے جیہڑا نا ونو ون جیہڑا ہے اوہ پرچار کیتا جاندا ہے جی کہ ایہہ جیہڑی ہے زبان ہی اس قابل نہیں ہے کہ ایہہ تعلیمی زبان جیہڑی ہے اوہ بن سکے، دفتری زبان جیہڑی ہے اوہ بن سکے۔ ایہہ وی پروپیگنڈا جیہڑے اردو لورز نیں، اردو والے نیں، اوہناں نے جیہڑا ہے صرف پنجابی دے بارے نہیں، جیہڑیاں دوجیاں زباناں نیں، سندھی دے بارے وی اوہناں نے اس قسم دے ہی جیہڑے نیں وچار اپنے اوہ پرگٹ کیتے ہوئے نیں۔ لیکن ایتھے ہن جیہڑی میجارٹی دی زبان ہے، اوہ تے سکولاں دے وچ جیہڑا ہے اوہ اس دا وجود نہیں ہے، دفتراں دے وچ ایہدا وجود نہیں ہے۔ تے فیر ایہہ جیہڑا 21 فروری دا دن ہے، اوہ پنجابیاں لئی زیادہ اہم جیہڑا ہے اوہ ہو جاندا ہے کہ اوہ جس طرح بنگالیاں نے اس دے بارے سوچیا۔ اور ایتھے اک گل جیہڑی ہے وی چیتے رکھن والی ہے کہ اس موومنٹ نے ایہہ ثابت کیتا، بنگالیاں دے اس جتن وار نے اس گل نوں ثابت کیتا کہ بولی نرا کون کمان نہیں ہے، بلکہ ایہہ کسے قوم دی ہوند دا مسئلہ ہے، کسے فرد دی ہوند دا مسئلہ ہے۔ جدوں تسیں کسے دی بولی کھوہندے ہو تے تسیں اوہدی ہوند کھوہ لیندے ہو، اوہ اس قوم دی ہوند کھوہ لیندے ہو۔ سو بنگالیاں نے ایہہ اپنی جیہڑی ہوند ہے اس نوں بچایا۔ اور مینوں اس گل دی خوشی ہے کہ پنجابیاں دے وچ وی ہن جیہڑا ہے ایہہ اس بن دی جیہڑی سوچ ہے اوہ پیدا ہو رہی ہے اور اوہ اپنی بولی تے جیہڑا ہے اوہناں نے ہن مان کرنا جیہڑا ہے اوہ شروع کر دتا ہے اور اس دی گل کرنی جیہڑی ہے اوہ اوہناں نے جیہڑا ہے اوہ چھوڑ دتی ہے۔ پر لوڑ ہے کہ اس نوں جیہڑا ہے وڈے، اس پسار نوں کھلا کیتا جائے اور اس نوں جیہڑا ہے زیادہ توں زیادہ تے چھیتی توں چھیتی جیہڑا ہے اوہ پورے دیس پنجاب دے وچ اس دا جیہڑا کھلارا ہے اوہ جیہڑا ہے نا کھلاریا جائے، تاں ہی جا کے اور لوک جیہڑے نیں اوہ بیڑ بند ہون، اوہ منظم ہون اور منظم ہو کے ہی اوہ جیہڑا ہے اپنا ایہہ جیہڑا مطالبہ ہے، ایہہ جیہڑی منگ ہے کہ جیہڑی ساڈی بولی ہے اوہ سکولاں دے وچ جیہڑا ہے اس نوں لاگو کیتا جائے اور اوہ دفتری بولی ہووے اور عدالتی بولی ہووے۔ ایہہ تاں ہی ممکن ہے کہ جے پنجابی جیہڑے نیں اوہ اکٹھے ہون، اک مت ہون، اک ستھ ہون۔ اک مت تے اک ستھ ہو کے اوہ جیہڑا ہے اوہ جیہڑا نا اپنی ایہہ جیہڑی منگ ہے، جیہڑی مڈھلی منگ ہے، اپنی ہوند دی جیہڑی، اپنا جیہڑا ہوند دا جیہڑا بچاء ہے، اوہ تاں ہی کر سکدے نیں کہ جے اوہ جیہڑا ہے ایہہ اس دے بارے زیادہ گمبھیرتا دے نال سوچن اور زیادہ توں زیادہ لوکاں نوں جیہڑا ہے اوہ اپنے نال جیہڑا ہے اوہ ملان اور سبق جیہڑا ہے اوہ حاصل کرن۔ بنگالیاں دے اس جتن وار نوں اوہ واچن، ویکھن کہ کیویں منظم ہو کے اوہناں نے ایہہ لڑائی لڑی اور اس لڑائی دے وچ اوہناں نے اپنیاں جیہڑیاں نیں جاناں وی دتیاں۔ اور فیر اسے ہی لڑائی دے وچ اس جیہڑا لینگویج موومنٹ جیہڑی ہیگی ہے، اس دے نتیجے دے وچ 21 فروری اوہناں دا قومی دیہاڑ بن گیا۔ سو ایہہ جیہڑی تاریخ ہے، ایہہ سبق حاصل کرن لئی جیہڑا ہے ایہہ ہوندی ہے۔ اور اوہو ہی لوک جیہڑے نیں تاریخ دے وچ زندہ رہندے نیں، جیہڑے تاریخ توں سبق حاصل کردے نیں۔ اور تاریخ توں سبق حاصل کر کے اسیں اپنی جیہڑی ایہہ ہوند ہے، اس نوں جیہڑا ہے اوہ بچا سکنے آں۔ اور مینوں آس ہے کہ ہن جس بن دی جاگرتی پنجاب دے اندر آ رہی ہے، پنجابیاں دے اندر آ رہی ہے، بہت چھیتی جیہڑا ہے ایہہ اپنا ایہہ جیہڑی منگ ہے اور اوہ جیہڑی اپنی جیہڑی ہوند ہے، اس نوں منوان دے وچ جیہڑا ہے اوہ کامیاب ہو جان گے۔ 21 فروری نوں تسیں جتھے وی بیٹھے ہو، جس محلے دے وچ ہو، جس گلی دے وچ ہو، جس شہر دے وچ ہو، جس کالج دے وچ ہو، جس سکول دے وچ ہو، اوتھے ہی تسیں ایہہ قومی دیہاڑ جیہڑا ہے ایہہ مناؤ اور ایہدے بارے سنجیدگی دے نال جیہڑا ہے اس دے اتے جیہڑا نا گل بات کرو، لوکاں دا جیہڑا شعور ہے، لوکاں نوں جیہڑا نا سچیت کرو اور لوکاں نوں دسو کہ بولی دی جیہڑی ایہہ سارتا کی ہے، اس دی اہمیت کی ہے، ایہدی امپورٹنس کی ہے، تاکہ جیہڑا لوکاں دے اندر ایہہ جاگرتی آوے۔ ساڈے ایتھے اک موومنٹ دی شکل دے وچ ایہہ جیہڑا کم جیہڑا ہے ایہہ نہیں ہویا۔ لوکاں نے اپنے طور تے کافی کم جیہڑا ہے اوہ کیتا ہے، لیکن ایہہ جیہڑا سوال ہے پبلک دا سوال نہیں بن سکیا۔ اس نوں پبلک دا سوال جیہڑا ہے، لوکائی دا جیہڑا سوال ہے، ایہہ لوکائی دے منہ دے اتے جیہڑا سوال ہے ایہہ آنا چاہیدا ہے۔ جدوں ایہہ لوکائی دے منہ دے اتے آ گیا تے گل جیہڑی ہے اوہ فیر چل پینی ہے، تے گل جدوں فیر چل پوے، اوہ فیر اپنی منزل جیہڑی ہے اوہ پا لیندی ہے۔ تے تہاڈی ایہہ قومی ذمہ داری ہے کہ تسیں جتھے وی بیٹھے ہو، جس گھر چ بیٹھے ہو، اس گھر دے جیاں دے نال جیہڑا ہے ایہہ تسیں معاملہ جیہڑا ہے اوہ کھولو، اوہناں دے نال جیہڑا ہے وچار سانجھے کرو۔ جے محلے دے وچ کسے جگہ تے تسیں بیٹھدے ہو، اوتھے اس مسئلے نوں جیہڑا ہے تسیں اپنی اک ذمہ داری سمجھ کے جیہڑا ہے اوہ چھیڑو۔ مینوں آس ہے کہ تسیں اس 21 فروری نوں اپنی اس جیہڑی قومی ذمہ داری ہے، اس نوں تسیں نبھاؤ گے۔ تے دوسری بینتی ہے کہ ایہہ جیہڑا سنیہڑا ہے، اس نوں زیادہ توں زیادہ لوکاں تک جیہڑا ہے اوہ پہنچاؤ، اور اوہ تسیں پہنچا سکدے ہو جاگ پنجابی چینل نوں سبسکرائب کر کے اور ایہنوں شیئر کر کے اور اس دے اتے اپنی ٹپنی دے کے، اس نوں لائک کر کے، تسیں جیہڑا ہے اپنا ایہدے وچ دان جیہڑا ہے اوہ پا سکدے ہو۔ تے نال دی نال جیہڑا گھنٹی دا بٹن ہے اوہ ضرور دباؤ تاکہ ساڈا ہر ویڈیو آپ مہارے تہانوں ملدا رہے۔ کل دا بھلا تے کل دی خیر۔